میں دل دی دنیا اچ تیرے باجھوں جے کوئی ہور وساواں تاں کافر آکھیں۔ توں صدقے ویکھ میں بھجدی آساں، جے جتی پاواں تاں کافر آکھیں۔ سمجھ نہیں آئی؟ جے تہانوں سمجھ نہیں آئی، میں دوبارہ پڑھنا۔ میں دل دی دنیا اچ تیرے باجھوں جے کوئی ہور وساواں تاں کافر آکھیں۔ توں صدقے ویکھ میں بھجدی آساں، جے جتی پاواں تاں کافر آکھیں۔ میں تیڈی چوکھٹ توں ساری زندگی جے سر اٹھاواں تاں کافر آکھیں۔ جے میری پوجا اچ فرق آوے اعجاز خنجر دی لوڑ کوئی نہیں۔ خدا گواہ ہے توں اکھ چا بدلیں، میں مر نہ جاواں تاں کافر آکھیں۔ خدا گواہ ہے توں اکھ چا بدلیں، میں مر نہ جاواں تاں کافر آکھیں۔ واہ جی واہ، واہ جی واہ، نہیں کوئی بات۔ مینوں لگدا انہاں نوں مزاحیہ شاعری شاید زیادہ پسند ہے۔ مزاحیہ اک دا سنا۔ آصف، سنا دے یار، کوئی مزاحیہ سنا۔ کھوٹ صاحب دی خوشی ویکھ کے نا، ٹینشن نہ لیو، ایہہ 2 دن دی خوشی ہے، کل نہ پرسوں انہاں کی کہنا، دس دیواں؟ دس، دس۔ دس دیواں؟ حقیقت دس۔ بھاویں جتنا یار آوارے ہاسے، کھاندے روز چھوارے ہاسے، کر شادی گیڑ اچ پھس گئے ہیں، اساں چنگے یار کنوارے ہاسے۔ میرا ویاہ ہویا تے اللہ دے فضل و کرم نال تے تہاڈیاں دعاواں دے نال میرے تن ویاہ نے۔ تے میری بڈھی رس کے چلی گئی تے میں اوہنوں لین گیا تے جدوں لے کے واپس آیا تے میرے کول اک دوست حال پچھدا تے فیر شاعر دا کم ہوندا کہ حال وی قلم وچ کردا۔ تے اوہ میرے کول پچھدا کہ سنا یار، بڈھی لین گیا سی، کی بنیا؟ تے میں اوہنوں حال دتا۔ چھٹ جان پئی روز دے جھیڑیاں توں، کر سارے مسئلے حل آیا، میں ول آیا۔ واہ واہ۔ چھٹ جان پئی روز دے جھیڑیاں توں، کر سارے مسئلے حل آیا، میں ول آیا۔ توڑے 10 ہن او، میں ہک ہامی، کر فیصلہ یار اٹل آیا، میں ول آیا۔ میرے سینے ساہ ہئی چیڑی دا، تہوں جان بچا تے مل آیا، میں ول آیا۔ نہ ذال ملی، نہ بال ملے، ہتھوں سر وچ ڈانگاں جھل آیا، میں ول آیا۔ ہتھوں سر وچ ڈانگاں جھل آیا، میں ول آیا۔ کوئی عاشق میں در در بھوندے ڈٹھن، کوئی عاشق میں در در بھوندے ڈٹھن، نہ ہوون دے مٹ ہوندے ڈٹھن۔ شاہین توں تاں شادی شدہ تھی روندا کھڑیں، وئی اتھاں میں کنوارے وی روندے ڈٹھن۔ شاہین توں تاں شادی شدہ تھی روندا کھڑیں، میں تاں اتھاں کنوارے وی روندے ڈٹھن۔ ایہہ بندہ میکوں ذرا کنفیوز لگدا پیا تے میں تیرے پاسے ہی آندا پئیں ویریا۔ شالا ککھ نہ رہے میری سس دا سئیوں، سکھ میرے بے چس کیتن۔ شالا ککھ نہ رہے میری سس دا سئیں، ہوں سکھ میرے بے چس کیتن۔ نسی سوچا ہے دھی دا گھر، کھڑ ٹونے سارے ہس ہس کیتن۔ نسی سوچا ہے دھی دا گھر، کھڑ ٹونے سارے ہس ہس کیتن۔ شالا مشکی نانگ تے پیر آوے سوں، اپنے سارے وس کیتن۔ دلہا صاحب کجھ دناں بعد جاسن سوہریاں توں اپنی بیگم لیاون دی خاطر، تے جدوں واپس آنا تے انہاں کی کہنا؟ دساں؟ اج ذال گھنن گیا سوہریاں توں، اگاں سس دے ہتھ اچ پھڑا ہئی۔ کھوٹ صاحب، میں اپنی بیتی دسدا کھڑا، تہاڈے نال ٹینشن نہیں ہے، میں اپنی بیتی دسدا کھڑا۔ ہاں، کہ اج ذال گھنن گیا سوہریاں توں، اگاں سس دے ہتھ اچ پھڑا ہئی۔ ہئی جوش جنون سوہرا سئیں، کھڑا مندیاں نال او ڈڑھا ہئی۔ دل آکھے جان بچا تے بھج، پچھوں ڈٹھم سالا کھڑا ہئی۔ کراں ذال دا گلہ نہیں چھکدا، میری ذال تاں گھیو دا گھڑا ہئی۔ کیہڑی کیہڑی دا گلہ کراں؟ رب نے دتے جو مینوں تن نے۔ ہن کیہڑی کیہڑی دا گلہ کراں جے میں سچا دانو بناں؟ رب نے دے ہی تن چھڈے نے۔ اک جاندی ہے تے دوسری ہوندی ہے، تے دوسری جاندی ہے تے تیسری ہوندی ہے۔ جدوں تیسری وی ٹر جاندی ہے تے فیر آپ ڈرائیوری تے ٹر جاندے۔ اللہ دے فضل و کرم نال اگر میں تن کر، توں اک کر لے، توں گھر رہنا، ٹینشن نہیں لینی۔ میں تن کیتے تے گھر ہی کوئی نہیں۔ 6 مہینے بعد گھر آنا وا، میں وی ڈرائیور ہاں تیرے والی کوئی۔ تے سکھ تیرے جو ہن تیرے ناں کر ڈتن، میں تاں ڈکھاں دی جاگیر سانبھی وداں۔ توجہ کرنی، لفظاں نوں ضائع نہیں کرنا۔ ایہہ عاشق مزاج لوگ سمجھن گے۔ کہ سکھ تیݙے جو ہن تیݙے ناں کر ݙتن، میں تاں ݙکھاں دی جاگیر سانبھی وداں۔ تیݙا کہیں جا تے شکوہ نمی ونڄ کیتا، توݨیں پلکیں تلے نیر سانبھی وداں۔ کوئی جو پچھدے تیݙے کول کیا ہے ݙسا، ایہو آہداں میں ہک ہیر سانبھی وداں۔ کݙی موقع ملیا تاں ݙکھیساں تیکوں، تیݙی بچپن دی تصویر سانبھی وداں۔ کݙی موقع ملیا تاں ݙکھیساں تیکوں، تیݙی بچپن دی تصویر سانبھی وداں۔ اینجھا ݙیساں ثبوت آ محبت دا میں تیکوں، ݙیہدیں ثبوت یقین آ ویسی۔ ول تاں بھڄ کے منیسیں جو کیا کر کھڑاں، تیݙی اکھ توں جݙاں ہنج شاہین آ ویسی۔ تیݙی اکھ توں جݙاں ہنج شاہین۔